حفیظ اللہ ابر صاحب، حفیظ اللہ ابر صاحب۔ السلام علیکم۔ جیویں یوسف بن یعقوب دیاں اکھیں جگ ویکھن توں رہیاں، جیویں یوسف بن یعقوب دیاں اکھیں جگ ویکھن توں رہیاں، انجے تانگھ تیری وچ رو رو کے اکھیں نور کھڑیندیاں پئیاں۔ اور کسے حیلے، انجم بھائی، کسے حیلے پھٹ گئے مل پوندے دل ابر دے للڑیاں لئیاں۔ اس تھار تے جیندیاں ونج نہ سگدا جتھے نکھڑ کے سنگتاں گئیاں۔ اس تھار تے جیندیاں ونج نہ سگدا جتھے نکھڑ کے سنگتاں گئیاں۔ کتھے نکھڑ گیا سے زندگی دے نہ رہے بھائیوال گواہی دیسن۔ انہاں جائیں دے چیتے رو رو کے کئی نبھ گئے سال گواہی دیسن۔ اور جویں ابر جہان چ رل گیا ہے، میرے مندڑے حال گواہی دیسن۔ گھن لا گئے سجن جوانی نوں، چٹے سر دے وال گواہی دیسن۔ استاد جی، لطیف صاحب، حافظ بھائی، ہن لیکھاں ابر رلا چھوڑے، رنج نال مہاندرے میرے۔ ہن لیکھاں ابر رلا چھوڑے، رنج نال مہاندرے میرے۔ پھٹ ونجن دی پیڑ توں وگڑ گئے، ہنج نال مہاندرے میرے۔ سک ساڑے ہجر دی بھٹھیاں وچ، انج نال مہاندرے میرے۔ دفنی گئے ہسڑ دی قبر دے وچ، ونج نال مہاندرے میرے۔ حافظ بھائی، میں آخری شعر پڑھواں، ناصر تائب دے پتراں دی طرفوں ناصر تائب دے بیلیاں دی نذر کرنا ہے میں شعر۔ ہویاں یکدم تولیوں ماسے رتیاں، ہویاں یکدم تولیوں ماسے رتیاں، انج دتیاں ن لیکھاں ہاراں، جویں پھپھڑ دے رکھ توں کوئی کھس لئے زندگی دیاں ابر بہاراں۔ اور اسے آس تے ہن ودا ساہ لینا، انجم صاحب، اسے آس تے ہن ودا ساہ لینا، اج سد ہسڑ کے جدن وی ماراں، دکھ ونڈن بیمار دے آ ویندن، اوداں تائب دے سجن ہزاراں۔ بس۔ موڑ بھائی، موڑ، موڑ، آویں۔ بہت مہربانی۔ ہویاں یکدم تولیوں ماسے رتیاں، انج دتیاں ن لیکھاں ہاراں، جویں پھپھڑ دے رکھ توں کوئی کھس لئے زندگی دیاں ابر بہاراں۔ اور اسے آس تے ہن ودا ساہ لینا، جو سد ہسڑ کے جدن وی ماراں، دکھ ونڈن بیمار دے آ ویندن، اوداں تائب دے سجن ہزاراں۔